کہ میں بحیثیت بی آر سی ممبر بی آر سی رولز کی مکمل پاسداری یہ کہتا ہوں کہ میں بحیثیت بی آر سی ممبر دیر پہ شارٹ نوٹس باندھے دا پروگرام مڈ ارینج کرے پلاننگ ایکچولی مجھ ڈیرا مخ کے کولا تو بیا ٹائم نہ برابر دے ڈی آر سی ڈسپیوٹ ریزولوشن کاؤنسل دی چرنگ چے نام دے ڈسپیوٹ ریزولوشن کاؤنسل ڈسپیوٹ چے کل ختم سی نو بدی ختم سی دی ڈی آر سی تا چپ کم نظر باندے زگورم دی یو خدا بالکل والنٹیئر دی گی خدای دا پارے کئی ٹول بل چی کم ورتوائی چی سستا انصاف دس سپیڈی جسٹس اور دمرے ارزان انصاف بغیر دا فیس نا چی ورتا ملاوے گی اور پا آخر باندے چی کل ڈیسیجن کیڑی چی آگا غاڑا پا غاڑا سی دا دیر غٹا ایچیومنٹ دا جی تاسو گوری چی کل 302 سی نو 302 دا پارا چی کم پریونشن دی بظاہر مجھتا دیر وڑو کیا شہشکاری 107 و چی کلا افسر تا پوس کئی ایسی چونہ یا اوڈا بلائینا نو آغا پاگے سے 107 گوری چا 107 تا سمرے کڑی دی پریونٹیو مجر خاندان وال چی دی نور چی رشتہ داران دی اگوی دی چمرے پابند زمانت کڑی دی نو دا چی پا وڑوکے معاملہ چا پا آغازی باندے ختم کی دا دیر غٹ ثواب دی او چی بالکل والنٹیر دوی خبرے کئی او بغیر دا فیسے کئی نو دا دیر غٹ صدقہ جاریہ دا جی جازو دیر اپریشیئر کون مجھ پا سوات ڈسٹرکٹ سے ٹوٹل 23 پولیس سٹیشنز دی جی انکلوڈنگ ویمن پولیس سٹیشن 16 پولیس سٹیشنز مجھ دا سی دی چالتا ڈی آر سی اسٹیبلش دی جی اور 7 پولیس سٹیشنز چکم دی انکلوڈنگ ویمن پولیس سٹیشن پا آگوئی سے بالکل ڈی آر سی نشتا جی چی دی فیمیل مسئلے چکم دی آگو پاندے فیمیل پہنے جی اور باز دا سی مسئلے دی چی دی مجھ پہندے آغا بے آغا میل سر آغا ایون ڈسکس کا والا ہم نسی ورطا بیان والا ہم نسی نو مجھے ریکویسٹ ورطا اکڑا ہے کہ چرتا فیمیل ویدہ سے والنٹیر آغا رہ سی بلکہ ور سر دے مجھ چکم خواجہ سرا کمیونٹی دا دے مجھ مائنارٹیز دی چھ دے ہر طبقے یو ریپریزنٹیشن ویدہ ہوئی یو خپل ریپریزنٹیٹیو وی نو بے بدا دیر خی نو زا دیر استائنہ کون دا دوی دا وڑا لگ زیادہ نامی مرتبہ لے گلے وے پا آگوی سے بیا یو دعا دا سے وے چھد آگوی بچر تا فیملی چھد مسئلے وی آگوی مجھنا بیا وی ڈراس وے نوزا مبارک بات ورکوم ٹولو تا چنن دوی نوٹیفائی سوے او انشاءاللہ مرتبہ یقین دے چھ کم از کم ٹول پشتانے ہوں عزت لرو دے عزت خبر دا چھ مرد خویند و میند و مرد فیمیل چھ چمرے مسئلے دی آگا با انشاءاللہ دوی دیر بطریقے احسن والنٹیر لی آبا دوی پایا تکمیل تا رسائی I really appreciate دک باندے زدیر خوشحال ہے as a district police officer ما یو ٹارگیٹ زانتا ہی شہدے چھ پورا 23 پولیس سٹیشنز چھ دی چھ پا دو ٹولو سے ڈی آر سیز کلا اسٹیبلش سی بیازا غوارم چھ پا ہر ڈی آر سی سے دا فیمیل کم از کم یو کمپلیٹ بینچ وی چھ پا ہر ڈی آر سی سے دا دریو ممبر چھ کم بینچ دی چھ آگا کمپلیٹ دا فیمیل بینچ وی اب بیا آغا چھ چمرے دا فیمیل معاملے دی آغا با آغوی طرح فرکے جی آغا با انشاءاللہ آغا ریزالو کئی ایسی چوستا اوڑا بلائیستا ٹولو تا میں ہدایات ور کڑی دی چھ دا سے معاملے دی دا زمکے دی دا پیسو دی چھ رستو بدائی پا جوڑے جی تاسو ایک گورے سیول نیچر خبر دی دا سے کورنائی معاملے دی نو فوری طور باندے ور تا دوی طرح فرکوائی